قاری کرم الحق سے قادیانان الخنجر دے ہم نرد بہادر دے قاری سے محترما ہم نرد بہادر دے قاری سے محترما قاری کرم الحق سے قادیانان الخنجر دے ہم نرد بہادر دے قاری سے محترما ہم نرد بہادر دے قاری سے محترما زانی وقف کھڑے دے دا ختم نبوت دا پارا طلب پا میدان وی دا ناموس رسالت دا پارا طلب پا میدان